إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما
واسطہ دے کے تسی اپنے معاملات درست کر دے ہو اور رشتے داری دے معاملے دے اندر بھی اپنے رب دے کول ڈر جاؤ حمد و ثنا تو بعد لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذات اقدس دے اللہ والو اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں تسا احباب دے سامنے صلہ رحمی دے عنوان تے گفتگو کراں گا۔ اللہ والو حقوق العباد دے اندر والدین دی عزت و احترام تو بعد سب تو اچھا اور بہترین رشتہ جڑا ہے وہ رشتہ داری نو جوڑن والا ہے۔ آپس دے اندر رشتہ داری نو جوڑنا انسان دے جنت دے اندر جان دا سبب ہے۔ اور اللہ دا قرآن بھی اس بات دا اعلان کرتا ہے کہ کائنات دے لوگوں صلہ رحمی ایک ایسا اہم مسئلہ ہے، انہوں قائم کردیاں ہویاں بھی اپنے اللہ دے کولو ڈرے ہو تے توڑ لگیاں بھی اللہ دے کولو ڈر جانا، اور ایدی بعید بھی انتہائی زیادہ سخت ہے۔ اور اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى اللہ نے تین باتاں دسیاں نے اور اعلان کیتا ہے۔ پہلے نمبر تے فرمایا لوگوں میں فیصلہ ہی کر دیتا ہے، میں رولے ہی ختم کر دیتے نے، میری عبادت کرنی ہے، میرے نال کسی نو شریک نہیں ٹھہرانا، صرف عبادت اللہ دی کیتی جائے گی، سجدے اللہ دے سامنے کیتے جائیں گے، رکوع اللہ دے سامنے کیتا جائے گا، اپنی منتا منیاں تے اللہ دے سامنے ہاتھ ملانے نے، اللہ دے کولو منگنا ہے، اللہ دے کولو منگنا ہے۔ اللہ فرماندے نے لوگوں میں اللہ دے انو عطا کرنے والا جے۔ تے دوسرا اعلان کیے اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین دے نال بھی حسن سلوک کرنا ہے، اپنے والدین نال بھی محبت توزہ کرنیاں نے۔ تے تیسرے نمبر تے آرڈر آندا ہے اللہ فرماندے نے وَبِذِي الْقُرْبَى، لوگوں رشتہ داریاں نو جوڑنا ہے، رشتہ داریاں نو توڑنا نہیں، آپس دے اندر ملنا ہے، آپس دے اندر ٹوٹنا نہیں ہے۔ اللہ جدوں اسی ملان گے، اللہ جدوں اسی آپس دے اندر ملاواں گے، رشتہ داریاں نو جوڑاں گے،
اللہ دا اجر کی دیں گا۔ اللہ فرماندے نے اے میرے محبوب جی ذرا اپنا فرمان لوگاں نوں سنا دیو۔ سیدنا انس رضی اللہ تعالی عنہ بیان کردے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من احب ان یبسط له فی رزقه وینسع له فی عصره۔ اللہ فرماندے نے اے میرے محبوب جی ذرا دنیا جہاں دے لوگاں نوں کہہ دو اپنا فرمان ذرا انہاں نوں سنا دیو۔ او جڑا بندہ کہندا ہے میری زندگیاں لمبیاں ہو جان، جڑا بندہ کہندا ہے میرے رزق دے اندر اضافے ہو جان، رزق دے دروازے کھل جان، اللہ رب العالمین فرما رہے ہیں میرے محبوب جی انہاں نوں کہو میرے پاک پیغمبر نے نبوت والی زبان جو دسیا ہے آقا فرماندے نے جڑے رزق دی وجہ تو پریشان نے تویز تاگیاں دی ضرورت ہی نہیں، دکانہ دی اندر تویز لٹکان دی ضرورت ہی نہیں، اگر رزق چاندے ہو رزق مل جائے، اگر چاندے ہو رزق دا دروازہ کھل جائے، اج میرے پاک نبی دا فرمان جڑا ہے اپنے دل تے بٹھا کے لے جاؤ۔ اللہ دے نبی فرماندے نے ایوب سط اللہ فی رزقہ، بندہ پریشان ہے تے کہندا رزق نہیں، رزق دے اندر کمیاں بڑیاں، اللہ دے پاک پیغمبر فرماندے نے فالیصل رحمہ، رشتے داریاں نوں تسی جوڑ دو۔ میرے پاک پیغمبر فرماندے نے آپس دے اندر تسی مل جاؤ، آپس دے اندر ٹوٹو نہ جڑو تسی، میں اللہ دا محبوب کہہ رہا اللہ تہاڈے رزق دے وچ بڑے ہی اضافے فرما دیں گے، اللہ رزق کھول دیں گے، رزق دے دروازے کھول دیں گے۔ تے میرے پاک نبی نے فرمایا پھر بندہ چاہتا ہے میری زندگی لمبی ہو جائے، دراز میری زندگی ہو جائے، تے اللہ نے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا رشتہ داری نوں ملاؤ، رشتہ داری نوں جوڑو، کائنات دا رب جڑا تہاڈے واسطے لمبیاں زندگیاں بھی کر دے گا، تہاڈے واسطے رزق دے انتظامات بھی کر دے گا۔ پھر میں کیوں نہ دسا ایمانداری سے رشتہ داری نوں ملانا، اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے ان اللہ یأمر بالعدل والانصاف وایتاء ذی القربی۔ او دنیا جان دے لوگوں میں اللہ آرڈر دے رہا جے، میں اللہ تیانوں حکم دے رہا جے، کوئی عالم نہیں، کوئی مفتی نہیں، میں کائنات دا رب حکم دے رہا جے کہ آپس دے اندر عدل و انصاف کیتا کرو، تے نال فرمایا رشتہ داریاں آپس دے اندر جوڑیا کرو۔ تے پاک پیغمبر السلام نے سارے کم ختم کیتے حدیث سنا کے انساناں دے ذہن چوں وہم دور کر دیتا۔ آقا علیہ الصلوۃ والسلام کی فرماندے رہے، آپ فرماندے نے من کان یؤمن باللہ والیوم الآخر، جڑا بندہ آخرت دے دن تے یقین رکھدا ہے، جڑا بندہ ایمان تے یقین رکھدا ہے، جڑا بندہ مومن ایمان لانے والا ہے، جڑا بندہ میرے پاک نبی نو آخری نبی تسلیم کردا ہے، جڑا کتاب اللہ تے یقین رکھدا ہے، اللہ دی ربوبیت تے یقین رکھدا ہے، میرے پاک پیغمبر السلام نے فرمایا جڑے بندے دا ایمان تے یقین ہے اج مرنا تے کل اٹھایا جانا ہے، فرمایا فلیصل رحمہ، او دا حق بندہ آپس دے اندر رشتہ داریاں نو جوڑے، رشتہ داریاں نو توڑے نہ۔ پھر میں کیوں نہ دساں جنتی عمل بھی ہے، جنت چ جانا چاہندے ہو اللہ دا
ادا کیتا ہے انہاں عبادتاں وچوں ایک حق بھی ہے آپس دے اندر رشتے داریاں ملاؤ آئیے ذرا میرے پاک پیغمبر السلام تشریف فرمانے جناب ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے ایک آن والا آ جاندا ہے آ کے میرے پاک پیغمبر دے کول بیٹھ جاندا ہے آ کے کہندا ہے اللہ دے پاک نبی جی کوئی ایسا عمل دس دیو میں او عمل کراں تے میں جنت دے اندر داخل ہو جاواں اللہ دے نبی جی میں جنت چاہنا جنت حاصل کرنا چاہنا وا میں چاہنا وا میں جنت بن جا جنتی بن جا میرے پاک پیغمبر نے 3-4 گلاں دسیاں تے آقا علیہ السلام نے اس بندے نو جنتی عمل دس دیتا ہے آقا علیہ السلام کی فرماندے رہے آؤ فرماندے نے تعبد اللہ لا تشرک به شیئا وتقیم الصلاۃ وتؤتی الزکاۃ وتصل الرحم اللہ دے پاک پیغمبر السلام فرماندے رہے او جنت دا سوال کرنا لیا جنتی عمل پوچھنا لیا اگر جنت جانا چاہنا ہے میں محمد تینو جنتی عمل دسنا آقا علیہ السلام فرماندے رہے سونیا تو نماز ادا کیتا کر میرے پاک پیغمبر السلام نے فرمایا ہر مسلمان مرد عورت دن دے اندر 5 نمازاں فرض رہے آقا فرماندے نے 5 نمازاں تو ادا کر دیا کر تے میرے پاک پیغمبر فرماندے رہے اللہ دے نال شرک نہ کیتا کر تے آقا علیہ السلام فرماندے رہے اگر مال کول موجودی زکات دے تے فرضی زکات تو ادا کیتا کر تے آخر تے میرے پاک نبی فرماندے رہے رشتہ داری نو ملایا کر اللہ تینو جنت عطا فرما دیں گے تے پاک پیغمبر السلام نو بندہ کہندا ہے اللہ دے نبی جی میں اے دے اندر کمی بھی نہیں کراں گا میں دے اندر اضافہ بھی نہیں کراں گا اے بندہ چلا گیا میرے پاک نبی نے فرمایا او میرے صحابہ او میرے جان سارو اگر جنتی ویکھنا چاہندے ہو تے اس بندے نو ویکھ لو کی پتہ چلدا کہ رشتہ داری نو ملائیے تے اللہ جنت عطا فرما دیندے ہیں تے میرے پاک پیغمبر السلام نے بھی فرمایا کہ اللہ نو اے عمل بھی بڑا ہی محبوب ہے اللہ نو عمل بھی بڑا پسند ہے آقا تشریف فرمانے تے اللہ دے پاک پیغمبر السلام دے کول ایک آن والا آ جاندا آ کے کہندا اللہ دے نبی جی ای الاعمال احب الی اللہ اللہ دے نبی جی منو دسو اللہ تعالی دے ہاں محبوب تے پسندیدہ عمل کیڑا ہے میرے پاک پیغمبر السلام فرماندے نے او میرے جان سارا اللہ تعالی نو عمل بڑا ہی پسند ہے اللہ تعالی فرماندے نے ایمان لے کے آ جاؤ صحابی کہندا اللہ دے نبی جی ثم ایون پھر اللہ نو عمل کیڑا محبوب ہے میرے پاک پیغمبر السلام فرماندے نے آپس دے اندر رشتہ داری نو ملانا اللہ نو بڑا محبوب ہے فرمایا اللہ دے نبی جی اس تو بعد اللہ نو کیڑا عمل محبوب ہے فرمایا یأمرون بالمعروف وینہون عن المنکر نیکی دا حکم دینا لوگاں نو برائی تو مٹانا اے اللہ تعالی نو بڑا پسند ہے انہاں 3 عملاں وچوں ایک عمل رشتہ داری بھی ہے جڑا رشتہ داری نو ملاندا ہے اللہ تعالی نو بندہ بڑا پسند ہے تے جڑا رشتہ داری نو توڑدا ہے اللہ رب العالمین دے تے علیحدگی دا اظہار کر دیندا ہے تے پھر انسان کہے میں گناہگار بھی بڑھاواں میں سیاہکار بھی بڑھاواں میں برائیاں کر بیٹھا ہاں میں گناہ کر بیٹھا ہاں اے دا کوئی علاج ہے ہاں گناہ مٹ جان گے اللہ دے قرآن نے علاج دا چھڑیا ہے ادھر جناب ابو بکر صدیق
نمبر دے نکاح دے اندر اما جی حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ عبداللہ بن ابی منافق نے انہاں تے تہمت لگا دیتی ہے تے میری مما جی حضرت عائشہ بڑیاں ہی پریشان نے تے جناب ابو بکر صدیق نو پتہ چلیا اس کم دے اندر اس فیض دے اندر میرا قریبی رشتہ دار مستہ جڑا او بھی شامل ہے تے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کہندے رہے میں اج تو بعد انہاں تے خرچ نہیں کراں گا میں اپنے رشتہ داراں نو نہیں دیاں گا مستہ نو اج بعد میں مال نہیں دیاں گا تے اللہ تبارک و تعالی نے قرآن تے اعلان فرما دیتا میرے رب نے میرے نبی تے قرآن اتاریا ہے اللہ فرماندے نے وَلَا يَأْتَلِ أُولُو الْفَضْلِ مِنْكُمْ وَالسَّعَةِ أَن يُؤْتُوا أُولِي الْقُرْبَى وَالْمَسَاكِينَ وَالْمُهَاجِرِينَ فِي سَبِيلِ اللَّهِ وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا اللہ نے قرآن اتارے ہے تے اللہ تعالیٰ فرماندے رہے سونیا انہاں لوگاں نو جڑے بڑے برگزیدان نے جڑے بڑے نیک نے جڑے اللہ والے نے انہاں دا حق نہیں بندا کہ غصے دے اندر آ کے اپنے رشتہ داراں تے خرچ نہ کرن انہاں دا حق نہیں بندا کہ او اللہ دے راستے تے خرچ کرن تو ہٹ جان انہاں دا حق نہیں بندا مہاجرین تے خرچ کرن تو ہٹ جان اللہ رب العالمین فرماندے نے وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا انہاں دا حق بندا ہے در گزر کر دیا کرنا معاف کر دیا کرنا تے اللہ سونیا اگر ایسا معاملہ آئی جاندا ہے رشتہ داراں دا برا سلوک کری بیٹھے ہیں یا رشتہ دار ساڈے نال کر بیٹھے ہیں اللہ اسی انہاں نو معاف کر دیتا ہے اسی انہاں دے سارے فعلاں تے قلم پھیر دیتا ہے تے اللہ اجر کی دے گا اللہ دا قرآن کہندا ہے الا تحبون ان یغفر اللہ لکم کہ تسی پسند نہیں کر دے اللہ ڈے گناہاں نو معاف کر دے کی پتہ چلتا ہے کہ اگر رشتہ داری دے اندر کوئی معاملہ الٹ پلٹ ہو ہی جاتا ہے رشتہ دار برا بلا کیا ایک دے دے نے تے اللہ تعالیٰ فرماندے نے در گزر کر دیا کرو اور اما جی عائشہ رضی اللہ تعالیٰ تے جڑی تہمت لگی سی یہ کوئی چھوٹا فیصلہ تے میرے پاک پیغمبر صلی السلام تے قرآن اتاریا تے ابو بکر رضی اللہ تعالیٰ نے نبی نے فرمایا ابو بکر تینوں زیب نہیں دینا تے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ کہتے ہیں بلا واللہ کیوں نہیں اللہ دی قسم میں آج تو بعد مستان پھر مال دینا شروع کر دیا گا انہوں فکر سی صحابہ کرام تے میرے پاک نبی دے قدم تے چلن والے آپ دا ہر کہنا منن والے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ جو پتہ چلیا میں غلط بات کیا بیٹھا تے فوراً اپنی اصلاح کر لی تے اپنے رب کے سامنے اپنے آپ کو جھکا لیا تے گناہ بھی مٹ جاندے نے اگر رشتہ داری نو ملایا جائے تے اگر توڑیا جائے قطع تعلقی کیتی جائے ہن اج کل تے بھرا ہی آپس دے وچ نا وہی بڑے دور دور رہندے باقی رشتہ داری تے دور دی بات اولاد جیڑی ہے والدین دے نال کئی سال بولدی نے تے نقصان کی ہے آقا فرماندے نے ان جبیر ابن مطعم رضی اللہ تعالی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا يدخل الجنت قاطع آقا فرماندے نے جیڑا رشتہ داریاں توڑ دے او جنت داخل ہو ہی نہیں سکتا اللہم لا تجعلنا من کہ رشتہ داریاں نو توڑن والا جنت نہیں جا سکتا بلکہ اتھوں تکر بھی آیا جڑا لوگ رشتہ داریاں نو توڑ دے نے انہاں لوگاں دیاں اللہ دعاؤں بھی قبول نہیں کرتا حدیث دے الفاظ نے سیدنا
ابو ہریرہ رضی اللہ تعالی تشریف فرمانے ایک گروہ بیٹھا جماعت بیٹھی ہے تے جناب ابو بکر جناب ابو ہریرہ آ جاندے نے آندیاں ساری کہندے نے مجلس آلیو اگر ٹیاٹے وچوں کوئی رشتہ داری نو توڑن والا ہے رشتہ داراں نو او تنگ کرن والا ہے انہاں نال رشتے توڑن والا ہے تو یہ توڑ کے چلا جائے کوئی اس مجلس جو کوئی نوجوان نہیں اٹھیا سیدنا ابو ہریرہ پھر فرماندے رہے میں کہنا وا اٹھ جائے کوئی نہیں اٹھیا تے جناب ابو ہریرہ تیسری بار کہندے رہے میں اللہ دی قسم دے کے کہنا وا او بندہ تو اٹھ کے چلا جائے جڑا اپنے رشتہ داراں نال برا سلوک کردا ہے جڑا رشتہ داراں نوں بلاوندا نہیں اے تو اٹھ کے چلا جائے اس مجلس دے اندر ایک نوجوان ہے جدوں اللہ دی قسم دیتی ہے اے نوجوان اٹھ کے اپنی پھپھی دے گھر چلا جاندا ہے اے پھپھی دے نال ناراض سی پھپھی پوچھن لگی ابو ہریرہ اج کی لم آیا میرے دروازے تے کیوں آیا او کہہ لگی اے میرے نوجوانا اے میرے قریبی رشتہ دارا میرے کار کی لم آیا تے نوجوان کہہ لگا میں اج ابو ہریرہ دی گل سن کے آیا ابو ہریرہ نے کیا قسم اٹھا کے کیا اے تم مجلس جو اٹھ کے چلا جائے تے میں اٹھ کے سیدھا تیرے دروازے تے آ گیا پھپھی کہندی ہے بیٹا جا چلا جا ذرا ابو ہریرہ نو پوچھتے صحیح اے الفاظ کیوں کہنے تے جناب ابو ہریرہ دے کول نوجوان آندا ہے آ کے کہندا ابو ہریرہ مینوں دس تے صحیح اس مجلس دے وچوں کیوں اٹھایا اے تے جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر دی زبانوں میں سنیا ہے اللہ دے محبوب دا فرمان ہے آقا فرماندے نے جڑے لوگ رشتہ داریاں نو توڑ دینے ہر جمعے دی شام نو جمعرات دی رات تے جمعے دا صبح جڑا آغاز ہو جاندا ہے اللہ دے سامنے سارے اعمال پیش کیتے جاندے نے اللہ سارے دیاں دعاواں نو قبول کر لیندے نے تے جڑے رشتہ داری توڑن والے نے اللہ انہاں دیاں دعاواں نو قبول ہی نہیں کردا ایک حدیث دے اندر آندا ہے سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی انہاں دے غلام ابو سفیان آزاد ابو سلمان آزاد کرتا کہندے نے ایک دن اسی گروہ جہا بنا کے بیٹھے نا تے سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہما اے مجلس سے آ جاندے نے تے آ کے بیٹھ جاندے نے تے آندیاں ساری او سوال کرتے جڑا جناب ابو ہریرہ نے کیتا سی کہندے کی نے ایتھے جڑا رشتہ داریاں نو توڑن والا ہے اٹھ کے چلا جائے اٹھ کے چلا جائے کیوں اسی اللہ دے کولوں دعا کرن لگے ہاں اللہ دے کولوں دعا منگن لگے ہاں تے اگر مجلس دے اندر ایسا شخص ہے اللہ دے کولوں دعا کران گے تے اللہ ساری دعا نو قبول ہی نہیں کرے گا انی بعید بیان کیتا تے پھر کئی ہوندے نے وہ کہندے نے اسی تے بڑا انہاں نال اچھا سلوک کرنے ہیں لیکن ساڈے نال برا سلوک کرتے تے میرے پاک نبی نے ایدا بھی حال ہی دسیا ہے آقا علیہ السلام نے حدیث کھول کے صحابہ اکرام کو سمجھایا ہے ایدا حل بھی موجود ہے جے لوگ پریشان نے ہر وقت اسی اچھا سوچنے ہیں ساڈے نال برا کرتے نے اسی نیکی دا حکم دیندے ہیں او برائی دا حکم دیندے نے اسی سیدھے پاسے لے کے آندے ہیں او برے پاسے لے کر جاندے نے اللہ دے نبی نے بھی دس دیتا ہے ایک آن والا میرے نبی دے کول آ جاندا ہے تے آ کے کہندا ہے اللہ دے پاک نبی جی میرے کچھ رشتہ دار نے میں انہاں نال بڑا اچھا سلوک کرنا وا میں انہاں نال اچھا برتاؤ کرنا وا لیکن او ہر وقت میرا برا ہی سوچتے نے او ہر وقت مینوں برا ہی کہندے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام کی فرماندے نے آقا فرماندے نے اگر تیرے نال برا کرتے نے برا سوچتے نے تینوں برا کہندے نے تے آقا فرماندے نے تو پھر بھی انہاں نال اچھا ہی سلوک کر پھر بھی
اچھا ہی سلوک کر. تے اللہ دے نبی جی اگر میں اچھا سلوک کرتا ہی رہا تے ایدا مجھے فائدہ کی ہوئے گا؟ تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے مختصر بات کی تے مسئلہ حل کر دیتا ہے. آقا علیہ السلام فرماندے نے تو اچھا سلوک کرے گا تیرے نال برا سلوک کریں گے او برا تینوں کہیں گے تیرے چرچے عام بھی کر دیں گے تے آسمانہ تو کائنات دا رب تیرے واسطے فرشتہ مقرر کر دے گا. اے جو کچھ مرضی کرتے رہن اے سازشاں کرتے رہن برا بلا کہندے رہن تو اچھا ہی کری اللہ دا فرشتہ تیریاں حفاظتاں کرے گا تے تینوں نقصان میں پہنچا سکیں گے. میرے نبی نے کی فرمایا رشتہ دار برے بھی نے تے تاں بھی اچھا سلوک کرو. اللہ رب العالمین ایدی وجہ دے نال تہاڈا ایمان بھی مضبوط کر دیں گے تہاڈیاں حفاظتاں بھی فرمان گے کوئی تانوں نقصان نہیں پہنچا سکے گا. تے میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام نے پتھر کھادے بھی نہیں تے پھر بھی ملان دی کوشش کی. تاریخ سیرت النبی کھول کر میرے پاک نبی دی دیکھ لو. آقا علیہ السلام در گزر کرتے رہے نے آقا علیہ السلام آپس کے اندر ملاندے رہے نے تے پھر گروہ در گروہ جماعتاں در جماعتاں لوگ دائرہ اسلام دے اندر داخل ہوندے گئے. نبی علیہ السلام نے جدو مکی والے نے مجبور کیتا نا آقا علیہ السلام نے بڑا ہی تنگ کیتا تے نبی علیہ السلام نے اللہ نے ایک فیصلہ دے دیتا محبوب جی ہجرت کر کے مدینے چلے جاؤ. تے آپ کلے ہی جدو مدینے گئے تے مدینے جاندیاں ساری کنے وہ چند ساتھی ہیں مسلمان جو نبی علیہ السلام مدینے گئے تے آپ صلی اللہ علیہ وسلم نے جاندیاں ساری سب تو پہلی جہی تبلیغ کیتی ہے اور آپس کے اندر ملان دی کیتی. حدیث کے اندر وضاحت ہے سیدنا عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں ویکھنا کیاں ایویں گروہ لگا ہوا ہے تے پتہ علام اے ہو رہے نے آخری نبی آ چکے ہیں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا مکیوں مدینے تشریف لے آئے نے کہندے نے میں آ گیا ہاں میں جلدی جلدی اگے بڑھیا ہاں تے اللہ دے پاک نبی کو چند لفظ سنے رہے. آقا علیہ السلام نے اس حدیث کے اندر 4 باتاں بیان کی دیا رہے. آقا فرماندے نے افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنت بالسلام. آقا فرماندے نے 4 عمل تسی کر لو اللہ رب العالمین تیامو جنتاں دے اندر داخل فرما دیں گے. پہلا عمل کیے میرے پاک پیغمبر السلام فرماندے نے افشوا السلام لوگوں آپس دے اندر سلام نو عام کر دیو آپس دے اندر گزر دیاں سلام لیا کرو. نبی علیہ السلام دا فرمان ہے سلام لگو گے تے آپس دے اندر قریب ہو جاؤ گے. تے صحابہ اکرام نے میرے نبی دا فرمان سنے ہے تے میں قربان جاواں انہاں جان سارا تو او بازاراں دے اندر چلے جاندے او منڈیاں دے اندر جاندے تے محض کوئی سودا خریدن نہیں جاندے. صحابہ اکرام محض میرے نبی دی سنت نو پورا کرن چلے جاندے سن. صحابہ اکرام منڈیاں دے اندر جا کے لوگاں دے نال سلام لیا کر دے لوگاں نو اپنی طرف مائل کر دے لوگاں نو سیدھے رستے تے لے کے آندے. ایک دن ایسا ہویا میرے پاک پیغمبر السلام مسجد دے اندر تشریف فرما رہے ایک آل والا آ جاندا ہے میرے پاک نبی نو آ کے کہندا ہے اللہ دے نبی جی السلام علیکم. میرے نبی نے فرمایا وعلیکم السلام. صحابی بیٹھ جاندے نے آپ نے فرمایا 10 نیکیاں نے ایک اور آ جاندا ہے میرے پاک نبی نو آگے کہندا ہے السلام علیکم ورحمۃ اللہ. میرے پاک نبی فرماندے نے وعلیکم السلام ورحمۃ اللہ. فرمایا اے دے واسطے 20 نیکیاں نے. تیسرا حمد ہے آ کے
وبرکاتہ۔ آقا فرماندے نے اے واسطے 3 نیکیاں نے، پھر ایویں بھی حدیث دے اندر آ جاندا ہے صحابہ کرام ایویں ایک درخت دے قریب تو نہیں گزر جاندے، ایک دوسری طرف تو نہیں، ایک پہلی جانب تو نہیں گزر دے درخت دے اگے جا کے کہندے السلام علیکم ورحمۃ اللہ۔ اس طرح انہاں صحابہ کرام نے سلام و عام کیتا تے آپس دے اندر مل لیندے نے۔ تے دوسرے نمبر تے میرے پاک پیغمبر فرماندے نے وَأَطْعِمُوا الطَّعَامَ، لوگوں آپس دے اندر کھانا کھلایا کرو۔ امام دے کول اگر مقتدی آ جائے، امام دا حق بندا ہے مقتدی دی اچھی پرورش کرے، کھانا کھلائے، کیونکہ ایک کھانا کھان دی وجہ تو دل دے اندر محبتاں پیدا ہوندیاں ہیں، تے جدوں محبتاں پیدا ہو جان رشتے داریاں بڑھنا شروع ہو جاندیاں، آپس کے اندر پیار بڑھ جاندے نے۔ آئیے ذرا میں دسنا چاہنا صحابہ کرام نے کس طرح ان حدیثاں دی تفسیر بن کے دسیا ہے۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بڑے عظیم صحابی نے، مفسر علم ہے، معلم علم ہے، صحابی مفتی بھی نے، شیخ بھی نے، تے اللہ دے پاک پیغمبر اسلام دے قریب قریب رہا کر دے۔ صحابہ کرام تجارت واسطے جاندے، سیدنا ابو ہریرہ فرماندے نے میرے دل دے اندر یہ بات ہوندی تے میں اللہ دے محبوب دی 1-2 بات سن لواں، میں اللہ دے نبی کو حدیث جیڑی ہے سن لواں۔ تے ایک دن ایسا ہویا بھوک بڑی لگی ہے تے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایویں راستے دے اندر بیٹھ جاندے نے کہ گزران جناب ابو بکر صدیق دا ہو جاندا ہے تے جناب ابو ہریرہ فرماندے نے اے ابو بکر صدیق منو دس تے صحیح قرآن کریم دی اس آیت دا مفہوم کی ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ حالانکہ ابو ہریرہ نو بھی پتہ اس آیت دا مفہوم کی ہے تے جناب ابو بکر صدیق جیڑا صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے آرام نہ خاموشی نہ چلے جاندے نے تے جناب ابو ہریرہ سمجھ گئے نے لگدا ہے ابو بکر بھی بھوکے کھانا ابو بکر نو نہیں ملیا تے جناب عمر آ جاندے نے تے حضرت ابو ہریرہ پھر کہندے نے اے عمر جی منو دسو تے صحیح اللہ دے نبی دے کول رہن والے ہو قرآن دی آیت دا مفہوم دس دیو وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ اے دا مفہوم کی ہے تے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ میں قربان جاواں انہاں صحابہ تو جنہاں نے اللہ دے دین دی خاطر اپنا مال قربان کیتا ہے، انہاں نے اللہ دے دین دی خاطر انہاں نے بھوکاں برداشت کیتیاں نے تے جناب عمر خاموشی دے نال چلے جاندے نے، میرے پاک نبی آ جاندے نے تے اللہ دے نبی دے سامنے جناب ابو ہریرہ قرآن دی آیت پڑھ دے رہے تے اللہ دے نبی جی بڑی بھوک لگی ہے، اللہ دے نبی جی کھانا نہیں ملیا، اللہ دے نبی کئی دنوں تو بھوکا وا تے میرے پاک نبی لوگوں او اللہ دے نبی نے جنہ دے کار 2-3 مہینے آگی نہیں چلیا کر دے، اللہ دے نبی فرماندے نے ابو ہریرہ آ میرے نال آ جا تے جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میرے پاک نبی دے کار چلے جاندے نے تے کار جا کے اماں جی نو جناب ابو ہریرہ دے ذریعے پیغام بھیجیا کار دے اندر کچھ ہے تے اماں جی کہندیاں نے اللہ دے نبی نو دسو ایک دودھ دا پیالہ جیڑا اے تحفہ آیا ہے اے اللہ دے نبی دے سامنے پیش کیتا جائے۔ اج دا کوئی معلم خطیب پیر ہوندا اونے کہنا سی لے آؤ پہلا میں اپنا آپ دے پورا کر لواں بھوک منوں نہیں لگی ہوئی ہے میں صدقے جاواں اپنے نبی تو، میرے پاک نبی نے اپنی ذات نو ترجیح نہیں دیتی، میرے نبی فرماندے نے ابو ہریرہ بڑے دن ہو گئے نے اصحاب صفہ جڑے نے بھوک دے نال ترس رہے نے، پانی نو ترس رہے نے، کھانے نو ترس
تے میں دل دے اندر سوچن لگا پتہ نہیں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام شاید یہ دے اندر بھی آپ نے کوئی اچھا معاملہ ہی رکھیا ہے تے جناب ابو ہریرہ اصحاب صفہ نو لین چلے جاندے نے ایویں کتار بن جاندی ہے صحابہ کرام دے طالب علماں دی کتار بن جاندی ہے میرے پاک پیغمبر فرماندے نے ابو ہریرہ انہاں ساریاں نو پلا دے خدا دی قسم 70-80 دے قریب صحابہ کرام نے دودھ دا پیالہ ایک ہے انہاں سارے صحابہ نے پیتا ہے تے دودھ پیالے جو کم ہوئے ہی نہیں تے میرے پاک پیغمبر اسلام فرماندے نے ابو ہریرہ لے تو ہور پی لے صحابہ سیدنا ابو ہریرہ پی رہے نے تے میرے نبی فرماندے نے ہور پی لے اسی طرح سمجھ لو جب باپ اپنی اولاد لے کے کدھر گیا ہو نا شادی دے لا لو تے باپ کہندا بیٹا ہور کھا ایویں کھا تے سیدنا ابو ہریرہ نو میرے پاک نبی فرماندے نے ابو ہریرہ اور پی تے سیدنا ابو ہریرہ فرماندے نے اللہ دے نبی جی میں سیر ہو گیا وا تے اللہ دے نبی نے سب تو آخر تے خود تناول فرمایا سب تو آخر تے حالانکہ نبی صلی اللہ علیہ وسلم چاہتے تھے پہلا بھی پی سکتے لیکن آقا علیہ الصلوۃ والسلام دے دل دے اندر ایک حسرت ہے میں ان صحابہ نو تبلیغ کرنی ہے آپس دے اندر مل کے رہو جس طرح میں تانوں ملا رہا صاحب دی بڑی پیاری ترجمانی کردا کہندا خدا نو ملانا محمد نے دسیا صلی اللہ علیہ وسلم خدا نو ملانا محمد نے دسیا تے دیدار پانا محمد نے دسیا بھکھیاں نو کھانا تے تسیاں نو پانی بھکھیاں نو کھانا تے تسیاں نو پانی کھلانا پلانا محمد نے دسیا صلی اللہ علیہ وسلم خدا نو ملانا محمد نے دسیا تے دیدار پانا محمد نے دسیا ایک دن اللہ دے پاک پیغمبر اسلام پھر تشریف فرما لے تے صحابہ کرام نے جو ایک ساتھی آ جاندا ہے سیدنا عبد الرحمن بن عوف کے بارے جاندا ہے اے جدوں مکیوں ہجرت کر کے مدینے گئے نا تے سب کچھ لٹائے خالی تے انہاں دی ملاقات سیدنا سعد بن ربیع سعد رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہوئی تے سیدنا سعد کہنے لگے اے عبد الرحمن بن عوف اے مدینے دے لوگ جاندے نے اے مدینے دے لوگ جاندے نے میں بڑا ہی مالدار ہاں میرے کو بڑا ہی مال ہے میرے کو کھجوراں دے باغات بھی نے میرے کو اونٹ بھی نے تے میرے کو گھوڑے بھی نے تے میرا دل کردا ہے اسی دوویں آپس بھائی چارہ قائم کر لئیے تے سیدنا سعد نے کہا اے عبد الرحمن بن عوف میرے نکاح دے اندر 2 بیویاں نے میں ایک بیوی نو طلاق دے دینا تے دوسرو جڑی بیوی طلاق دانگا عدت گزار لے گی تے تو دے نال نکاح کر لیں سیدنا عبد الرحمن بن عوف نے اس عورت دے نال نکاح کر لیا بھائی چارہ قائم ہو گیا تے ایک دن ایسا ہو جاتا ہے میرے پاک نبی نال میرے پاک نبی نال ملاقات ہو جاتی ہیں اللہ دے نبی فرماندے نے عبد الرحمن بن عوف کی گل چہرے تے رونقاں آ گئیاں نے چہرہ روشن ہو گیا چہرہ تیرا رنگت آ گئی ہے کی گل کتے نکاح تیری کر لیا میرے پاک نبی دا جان سار کہندا اللہ دے نبی نکاح کر لیا میرے نبی فرماندے نے مجھے بڑی خوشی ہوئی ہے جا کے اپنا ولیمہ کر اگر ایک بکری کیوں نہیں کر سکتا
تے اللہ تعالیٰ نے انہاں دا ملنا صلہ رحمی اتنی پسند آئی، اللہ تعالیٰ نے سورۃ حشر دے اندر آیت اتار دیتے کہ خود جڑے نے اپنے آپ تنگیاں دے اندر آ کے گزارا کر لیندے نے، لیکن آن والیاں نوں بھوکا رہن دیندے نہیں، آپ بھوکاں دے اندر زندگی گزار لیندے نے۔ تے آقا فرماندے نے افشو السلام، سلام عام کر دیو، وَأَطْعِمُوا الطَّعَامَ، ایک دوسرے نوں کھانا کھلایا کرو۔ فرمایا وَاصِلُوا الْأَرْحَامَ، آپس دے اندر رشتہ داریاں جوڑیا کرو۔ تے فرمایا وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ، رات دے اندھیرے دے اندر اٹھ کے اپنے رب نال گلاں باتاں کیتا کرو، اللہ دی نماز نو ادا کیتا کرو۔ اللہ دے نبی جی اے چار عمل جڑا اپنا لے گا اینو اجر کی ملے گا، اینو صلہ کی ملے گا۔ پاک نبی فرماندے نے تدخل الجنت بالسلام، سلامتی دے نال جنت داخل ہو جاؤ۔ نبی علیہ الصلوۃ والسلام نے ایک مسئلہ سمجھا دیتا ہے کہ آپس دے اندر رشتہ داریاں جوڑو، رشتہ داریاں توڑو نہ۔ سامعین محترم، رشتہ داریاں جوڑاں گے تو انشاءاللہ کل قیامت دے دن اللہ دے دربار دے اندر جنت مل جائے گی۔ اگر توڑاں گے تو آپ دے فرمان دے مطابق جہنم دا ایندھن بن جاؤں گے۔ اپنے رشتہ داراں جوڑیے، جنہ کو کمی کوتاہی ہو گئی ہے خدا واسطے انہوں نے معاف کر دیجئے۔ میرے پاک نبی جیسی عظیم ہستی دنیا دے کوئی نہیں، آپ صلی اللہ علیہ وسلم تے اللہ نے قرآن اتارے ہے تے اعلان اے فرمایا وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا، معاف کرو، درگزر کرو۔ اللہ تعالیٰ کرو معاف بھی کر دیں گے تے اللہ تعالیٰ درگزر کرنا والے پسند بھی کر دے رہے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔